تہانوں اک مثال دینا کہ بولی ہوندی کیویں اے کہ ڈولی چڑھدی دا پیر شالا تھڑکے۔ ایویں پہلی بولی تے تہانوں سمجھ آسی، وت تسی اگلی دا مزہ لیسو۔ ڈولی چڑھدی دا پیر شالا تھڑکے، جے مہندی لاواں کسے ہور دی۔ آ گئی سمجھ؟ بس اتنی اے کہ بولی ہوندی اے۔ ہن سناواں اک دو ہور۔ ایہہ اک بڑی سیریس بولی اے کہ حقہ پیو دا بکھاوے دھی لاڈلی، حقہ پیو دا بکھاوے دھی لاڈلی تے پتراں نے بھوئیں ونڈ لئی۔ اک ہور بولی سنا دیواں۔ ہیں؟ کھورا چور دا لکایا جداں کھوجیاں تے کتیاں دے بھاگ جاگ پئے۔ ہن بندے کھوجیاں نوں نہیں سددے، کتے سددے نیں ڈھونڈن واسطے۔ اک ہور بولی ہو جائے۔ اک دوبارہ، کھورا چور دا لکایا جداں کھوجیاں تے کتیاں دے بھاگ جاگ پئے۔ اوئے مچھاں شوق توں منائیاں جداں مرداں تے عورتاں نے پگ بنھ لئی۔ مڑ آکھاں، ادھر سے کلیپنگ نہیں ہوئی ہے۔ اردو، اردو۔ سائیں، مچھاں شوق توں منائیاں جداں، پتر ناراض نہ ہوویں، تیریاں تے ربی کہیں نہیں۔ مچھاں شوق توں منائیاں جداں مرداں تے عورتاں نے پگ بنھ لئی۔ پنجاب والیو، بولی سنیا اے، اگلی بولی سنیا اے۔ دارو کڈھ کے نواباں جداں ویچیا تے کمیاں دے ڈیرے چل پئے۔ اک ہور سناواں بولی۔ بولی سنا، چس آئی اے؟ لے اس بولی دا، تھوڑا جیہا نا، اینوں سوچ کے داد دیونی اے کہ دارو خوشیاں دے کان میں پیتا تے پیک چ ہنج ڈھے پئی۔ چلو، اج تے دوہڑا سنو، دوہڑا سنو، بولیاں بڑیاں ہو گئیاں، ٹائم میرے کول تھوڑا، وہاڑی جا کے پڑھنا اے۔ دوہڑا نواں ڈبہ پیک۔ کہ ہتھ ویکھے نا میریاں لیکھاں وچ اوندا ناں شاں ہے یا کوئی نہ۔ ہتھ ویکھے نا میریاں لیکھاں وچ اوندا ناں شاں ہے یا۔ تسی وی آہندے کوئی نہیں تے فیر کدوں ہونا اے؟ ہتھ ویکھے، نہیں، بول کے، بول کے، میں ویسے مذاق کیتا اے۔ ہتھ ویکھے نا میریاں لیکھاں وچ اوندا ناں شاں ہے یا، او میرے سڑدے سر تے بختاں دی کائی چھاں شاں ہے یا، اوندے دل وچ قاسم ورگیاں دی بھلا تھاں شاں ہے یا، او اٹھی قاصد ویکھ بنیرے تے کوئی کاں شاں ہے یا۔ اچھا، میری دھی دی فرمائش آ گئی۔ بیٹی دی فرمائش، لیڈیز فرسٹ، اوکے؟ کہ تیریاں گلاں، میریاں گلاں جان کے لوکاں پھیریاں گلاں، ساڈیاں گلاں کٹھیاں گلاں، کیتیاں کر کجھ مٹھیاں گلاں، جبھ دے ہیٹھ لکائیاں گلاں، گلاں نال رلائیاں گلاں، اوہنوں سائے سمجھائیاں، اوہنوں سائے سمجھائیاں گلاں، فیر وی کم نہ آئیاں گلاں۔ اور ہنجواں نال لڑھا نہیں گلاں، کر کے ہن پرتا نہیں گلاں، تینوں کردے ناسے گلاں، ہوسن آسے پاسے گلاں۔ تینوں کردے ناسے گلاں، ہوسن آسے پاسے گلاں، گل اچ قاسم ول پے جاسن گلاں کیتیاں گل۔ اور انہاں گل اچ قاسم پھس ونجنا، انہاں گل اچ قاسم پھس ونجنا تے مڑ پھس کے آکھنا خیر اے۔ تے ہن ادھا دوہڑا تساں میرے نال اکھاونا اے۔ میں بوڑھا بندہ، میں کلا نہ آہندا رہواں۔ انہاں گل اچ قاسم پھس ونجنا، مڑ پھس کے آکھنا خیر اے، اساں گل نہ دسنی غیراں نوں، نہ دس کے آکھنا خیر اے، اساں نال رقیب دے لڑ پونا، انہاں رس کے آکھنا خیر اے، اساں رو کے آکھنا مر گئے، انہاں ہس کے آکھنا۔ تسی اپنے پنجاب یونیورسٹی والے اپنے ناں دی اک تاڑی مرے۔